حبیب کہندا میں یمن دا رہن والا واں، بادشاہ واں، تے میں آپے نہیں آیا واں، تیرے رشتہ داراں دے کہن تے آیا۔ انہاں دا خیال ہے نعوذ باللہ اللہ یاد باللہ تسی جادوگر ہو تے میں تہاڈا فیصلہ کرن آیا واں۔ میرے نبی نے مسکرا کے فرمایا اے تے ٹائم دسے گا نا تو میرا فیصلہ کرن آیا ہے یا اپنا کرن آیا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں میرے سارے دوست سب آپ ٹھیک ہوں گے، اللہ آپ سب کو سلامت رکھے۔ یار اگر اسی طرح اچھی ویڈیو دیکھنا چاہتے ہو تو مہربانی کرو میرے چینل کو لائک اور سبسکرائب کا بٹن ضرور دبا دو۔ اللہ آپ سب کو سلامت رکھے اور کمنٹ تے آئے۔ گرامی قدر حاضرین و سامعین، مکے والیاں نے یمن چو ایک بندہ بلایا۔ گزشتہ جمعے تے ایہی گل چل رہی سی نا تو صحابہ نا اس دا حبیب بن مالک سی، اور بڑے مان نال تے فخر نال بلایا تے مکے والے گلیاں وچ منادی کرا رہے سن کہ مکے والے ہو گھبراؤ نہیں، تہاڈا پار لہن والا ہے، تساں نے پینڈے مکن والے۔ اے جڑی تحریک چل گئی ہے، نویں لوگ مسلمان ہو کے اساں نے بتاں دے خلاف گل بات کر رہے، اے انقریب تحریک دب جان والی ہے، ختم ہو جان والی ہے۔ انہاں پوچھیا کیویں ختم ہوئے گی؟ انہاں جواب دیتا کہ اساں حبیب بن مالک بلا لیا ہے، آن دی دیر فیصلہ ہو جائے گا۔ ابو سفیان بھی کہہ رہے اسی آن دی دیر فیصلہ ہو جائے گا۔ ابو لہب، ابو جہل، عتبہ، شیبہ سارے کہہ رہے سن آن دی دیر فیصلہ ہو جائے گا۔ تقدیر بھی کہہ رہی سی ٹھیک کہہ رہے ہو آن دی دیر فیصلہ ہو جائے گا۔ جبریل بھی کہہ رہے سی ٹھیک کہہ رہے ہو مکے والے ہو آن دی دیر فیصلہ ہو جائے گا۔ عرش والا خدا کہہ رہا تھا ٹھیک کہہ رہے ہو، یار دیاں نظراں تلے آن تے دیو نا فیصلہ ہو جائے گا۔ حبیب بن مالک آ گیا، انہاں بڑا جلوس کڑیا، اس نے آ کے شکریہ ادا کیتا تے سب تو پہلے جڑا سوال کیتا مینوں کیوں بلایا جے؟ ابو جہل آکھیا میں خط وچ اشارہ تے کیتا سی جناب علی کہ رشتے چ لگنا ہے پتریا، پہلے ٹھیک رہا ہے 40 سال تو بعد انہاں سان لڑنا ہے۔ حبیب آہنا ہے وہ کی کہنا ہے؟ تے ابو جہل آہنا ہے وہ آہنا ہے تساں نے سونے والے خدا بھی جھوٹے نے، چاندی والے بھی جھوٹے نے، لوہے لکڑی والے بھی جھوٹے نے، اکو سچ ہے۔ مہربانی جڑا بولے گا میں کی کہہ سکتا ہوں، میری زبردستی تے ہے نہیں، اپیل کر سکتا ہوں بھئی سبحان اللہ بولو، ماشاءاللہ ماشاءاللہ۔ تے حبیب آہنا اچھا او آہنا اکو ہے تے تسی کیا آہنے ہو، تساں نے کتنے نے؟ تے ابو جہل آہنا ہے جناب تسی چونکہ مکے تو واقف نہیں ہو، اتھے نہ سیویلائزیشن تہذیب و تمدن تساں کی پتہ نہیں، اتھے نہیں جتھے تک گل ہے نا خداواں نہ حساب ہی کوئی نہیں، چھوٹے بھی بڑے بھی لمبے بھی پستے بھی، امیراں نے سونے دے لوہاراں دے لوہے دے جڑے لکڑی دا کم کر دے انہاں لکڑی دے بنائے تے موچی جڑے انہاں چمڑے نے خدا بنائے، اے خداواں نہ حساب کوئی نہیں جے۔ بارش والے خدا علیحدہ، ہوا چلان والے علیحدہ، پتر دین والے علیحدہ، تیاں دین والے علیحدہ، اے خداواں نہ کوئی اتھے بالکل صاحب ہی کوئی نہیں جے، بہت سارے نے ہزاراں لکھاں دی تعداد وچ چلے۔ اللہ اکبر۔ تے حبیب بن آہدا ہے او کہ آہدا ہے ابو جہل آہدا ہے میں آکھیا جے وے او گلی گلی کوچے کوچے جتھے کھلوے اے ہی آہدا ہے هو اللہ احد ہے، اللہ الصمد ہے، لم یلد ہے ولم یولد ہے ولم یکن له کفوا احد۔ میرے بھائیو میرے دوستو، حبیب بن مالک کہندا ہے چلو تواڈی گل بھی سن لئیے، ہن ذرا چلو نا میرے نال، میں تواڈے بھتیجے محمد نو ملنا چاہنا ہوں۔ ہائے ہائے۔ ابو جہل ابو لہب نو کہندا ہے چل ایتھوں نکلن والی گل کر، انہیں آکھیا کیڑے پاسے جانا چاہنا ہے؟ ابو جہل کہندا ہے سنیا نہیں آکے پیا کہندا ہے کہ مینوں محمد کو لے جاؤ۔ اوئے اختلاف اپنی جگہ تے سونیا، لیکن ایک واری مینوں دس نہ جڑا ایک ٹر گیا محمد کو واپس کوئی نہیں آن لگا۔ ہائے ہائے۔ او پتھراں
تکل میں بولو نا یار او پتھراں تکل میں پڑھا جان دائے او گنگیاں تی گلاں کرا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے اج دا دن 14 اگست دا دن ہے اے اوہی دن ہے جدوں بانی پاکستان قائد اعظم محمد علی جناح نے میرے نبی دے نام تے اے ملک بنایا سی اے ملک سیاست دانا وستی نہیں سی بنیا اے ملک جمہوریت وستی نہیں سی بنیا اے ملک لمیاں لمیاں بلڈگاں وستی نہیں سی بنیا اے ملک مدینے والے نبی دے نام دے صدقے بنیا سی آج جتنی اچھی آواز نال بولو کہ قائد اعظم تے علامہ اقبال نو بھی پتا چل جائے کہ میں جڑا ملک بنایا ہے اس ملک دے باسی اج بھی مدینے والے دی شان بیان کر رہے نے او پتھراں تکل مل کے بولو او پتھراں تکل میں پڑھا جان پتھراں تکل میں پڑھا جان دائے او گنگیاں تی گلاں کرا جان دائے او سکیاں کھجوراں اگا جان او سکیاں کھجوراں اگا جان دائے او ان بولیاں نو وی بلا جان دائے حبیب کہندا ہے اے آپس وچ کے گلاں کرنیاں شروع کر دیتیاں جے اگر تسی نہیں لے کے جاندے ہو نا تے میں ایڈی دوروں اگر مکے آ سکنا وانا تے میں تواڈے بھتیجے نوں ایویں نہیں جانا مل کے جانا ہے ابو لہب کہندا نہیں جناب والا اے ایویں بے وقوف آدمی چولاں پیا ماردا ہے اے اگر نہیں جاندا تے آؤ میں تانوں لے جانا وا ابو لہب ابو جہل پیچھے پیچھے ابو سفیان تے عتبہ پیچھے پیچھے نظر تے حارث پیچھے پیچھے تے یمن دا بادشاہ بھی بن مالک اگے اگے اوے میرے کوٹھا کلاں تے قرب و جوار تو آن والے بھائیو توجہ چاہنا اگے اگے یمن دا بادشاہ ہے پیچھے پیچھے مکے دے مشرک تے رئیس نے اوے چلنے مدینے دے تاجدار دا دروازہ آ گیا ابو جال کہندا ہے میں اگے کوئی نہیں جے جانا او نے دروازہ میں اگے کوئی نہیں جانیا سونیا بلایا تینوں ضرور ہے لیکن او تک لے دروازہ آپ پہ جا کے دروازہ کھڑکاؤ حبیب بن مالک آہستہ آہستہ چل دیاں میرے نبی دے دروازے تے آیا انہیں کنڈا کھڑکایا انہیں دستک دیتی لیکن اے یمنی بادشاہ اے گل نہیں جاندہ اے او دروازہ ہے جتھے جبریل نوی دستک دین دی اجازت نہیں ہے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون اے او دروازہ ہے جتھے جبریل نوی پلکاں نال اجازت لین دی لوڑ پیندی ہے حضرت علامہ فخر الدین سیالوی آستانہ علیہ سیال شریف دے عظیم چشم و چراغ نے آپ کہندے نے میں مدینہ پاک نبی پاک دی بارگاہ دے اندر حاضری دین گیا تے اتھے دو دروازے نے گنبد خضرا دے آمنے سامنے ایک دا نام باب السلام ہے ایک دا نام باب جبریل ہے حضرت سیالوی فرمانے نے میں باب جبریل تو لنگیا نا سرکار دی بارگاہ وچ حاضر ہون واسطے تے مینوں ایویں لگا جبریل نے میرے کان وچ گل کیتی ہائے ہائے علامہ فخر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ پیر فخر الدین سیالوی آپ فرمانے مینوں ایویں لگا کہ جبریل ماڑے کناں وچ گل کیتی ہے تے کسے مرید آکھیا جناب گل نہ تے دسنے ہو پے تے اے وی پتہ نہیں بھئی اس آکھیا کیا ہے تھوڑا جہا ہولی بولے زور لا کے بولے
ہائے ہائے پیر صاحب فرمانے نے کہ باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے، باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے فخر جبریل کو یوں کہتا ہوا پایا گیا، باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے فخر جبریل کو یوں کہتا ہوا پایا گیا، فخر جبریل کو یوں کہتا ہوا پایا گیا، آنکھوں کی پلکوں سے درے یار پہ دستک دینا، ذرا اونچی آواز ہوئی تو عمر کا سرمایا گیا۔ یہ شان ہے مصطفیٰ کریم کے دربار کا۔ یہ جڑا یمنی ہے نا، اس نو اے نہیں پتا بھئی اتھے دستک نہیں دینی، لیکن میرے بھائیو حبیب بن مالک نے دستک دیتی۔ میرے آقا کریم حجرے تو باہر آئے، اوے کون باہر آیا؟ نبیاں دا امام باہر آیا، اوے کون باہر آیا؟ محبوب رب ذوالجلال باہر آیا، اوے کون باہر آیا؟ آمنہ دلال باہر آیا، اوے کون باہر آیا؟ جدے صدقے اللہ نے زمین و آسمان بنائے نے، اوے کون باہر آیا؟ جدے صدقے زمین و آسمان دا نظام قائم ہے، سرکار باہر آئے۔ حبیب بن مالک نے جوں ہی میرے نبی نو تکیا نا تے اودیاں اکھاں تاڑے لگ گئیاں، کدے سرکار دی متھے نو ویکھے، کدے سرکار دیاں زلفاں ویکھے، کدے میرے آقا دا سینہ ویکھے، او تو اجے مینڈا ماہی نہیں ڈٹھے آ، جنوں ویکھ کے چن شرما وے، اے ادھی راتی اے دن چڑھ آویں، جے سونا رخ تو نقاب ہٹا ویں، اے جد سونا ہتھ پھلاں وچ پاوے تے ہتھ پھلاں رل جاویں، او کوٹھا تے بڑین والے او توبہ توبہ، ایڈا حسن مہیدہ جدی جھال جلی نہ جا۔ تے پھر میں کیوں نہ آکھاں کعبے والموں مایا، اتنا بڑا مجمع چند بندیاں دی آواز ہے، اے سخیاں دا انداز نہیں ہوندا، بخیلاں دا انداز ہوندا ہے۔ میں توانوں جانا نہ جانا اے گل مینوں پتہ ہے، اتھے دے لوگ بخیل نہیں نے، سخی نے۔ کعبے والموں مایا، سارے بولو کعبے والموں مایا، او ایک سونا تو لگنا تے تجھا پھر بھی تم آیا۔ اللہ تو انو آباد رکھے، برکتہ نصیب ہو، بولن آلیاں نو مرد وقت حضور دا کلمہ بولنا نصیب ہو۔ یہ ملک جس مقصد کے لیے بنا تھا، آج 72 سال کے بعد بھی یہ ملک وہیں پہ کھڑا ہے۔ آج ہمارے پاس جو سسٹم اور نظام ہے وہ وہی ہے جو ہندوؤں اور سکھوں کا اور انگریزوں کا بنایا ہوا تھا۔ دعا کریں اس مجمع کے صدقے اور حضور کے ذکر کی برکت سے اللہ ہماری عدالتوں اور کچہریوں میں بھی نظام مصطفیٰ کا نفاذ فرما آباد رکھے۔ توجہ حضرات، حبیب بن مالک نے میرے نبی نو ویکھیا نا تے میرے آقا کریم نے حبیب نو ویکھیا۔ آپ نے 3 سوال فرمائے۔ آپ نے فرمایا کون ہے، کتھوں آیا ہے، کیوں آیا ہے؟
حبیب کہندا ہے میں یمن دا رہن والا واں بادشاہ واں تے میں آپے نہیں آیا واں تیرے رشتہ داراں دے کہن تے آیا انہاں دا خیال ہے نعوذ باللہ اللہ یاد باللہ تسی جادوگر ہو تے میں تہاڈا فیصلہ کرن آیا واں میرے نبی نے مسکرا کے فرمایا اے تے ٹائم دسے گا نا تو میرا فیصلہ کرن آیا ہے یا اپنا کرن آیا ہے تو پتھراں دی گل میں او پتھراں دی گل میں پڑھا جان دائے او گنگیاں دی گلاں کرا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے او اڑ بولیاں نوں وی بھلا جان دائے سرکار نے جدوں یہ فرمایا نا یہ تے ٹائم دسے گا نا کہ تو میرا کرن آیا ہے یا اپنا کران آیا ہے تے ابو جہل ابو لہب کی کونی مار کے آہنا اتھوں نکل ہائے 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 آہنا اتھوں نکل اس آکھیا کیا ہو گئی جنے سنیا نہیں ہو اس آکھیا کچھ بھی نہیں ہونا گھبرا نہیں بلایا ویا تے ہن تھوڑا جہا حوصلہ رکھ ہن تھوڑا جہا صبر رکھ تے خیر ہو سی کچھ بھی نہیں ہونا اے پڑھیا لکھیا بندہ ہے ایڈی جلدی اپنا ایمان نہ فیصلہ نہیں کرنا تو ایویں گھبرا گیا یار آگے بھی آکھیا نکل اتھوں تے ہن بھی پیا آخنا ہے نکل اس آکھیا کچھ بھی نہیں ہونا اے پڑھیا لکھیا بندہ ہے کوئی عام سوال تے سے نہیں نہ کرنے اس بڑے اچھے سوال کرنے سوال تے سن نہ جنیا ہویا کیا ہے بھئی گل نہیں ہونی تے تو آخنا اتھوں نکل تے ابو جہل ابو لہب کی آخنا ہے چلو ٹھیک ہے پھر اگر تیری ہے تو پھر من لینے چلو پھر چلنے میرے بھائیو میرے دوستو حبیب بن مالک میرے آقا نو فرمانا ہے کہندا ہے سونیا تے من مونیا جگ نالو سونا اج تک میں نہیں ویکھیا ایڈا سونا جنا میں نہیں ویکھیا آپ نو کہندا ہے تسی بھی مصروف ہو تے میں بھی بڑا مصروف ہاں بادشاہاں تے حکومت سنبھالی ہوئی ہے تے بڑا لمبا سفر کر کے آیا میں لمبے چوڑیاں گلاں کرنیاں نہیں نہ اتنا میرے کول ٹائم ہے میں مختصر جئی گل کرنا چاہنا وا فیصلہ کن گل کرنا چاہنا وا میں تواڈے تے دو سوال کرنے نے اگر دو سوالاں دے جواب دے دیتے تساں ٹھیک ٹھیک تے میں وعدہ کرنا وا بھرے مجمع دے اندر میں تیرے غلاماں وچ اپنا نام لکھا کے جاواں میرے مولا میرے آقا مدینے دے تاجدار نبیاں دے سردار مسکرا پے گویا پوری کائنات مسکرا پئی آپ نے فرمایا دو سوال تو آکھے نے میں تے نہیں آکھے نا اوے میری آفرے وے تو دو سوال کر یا 200 سوال کر تو 2000 سوال کر اگر تیری مرضی ہے 2 لاکھ یا 2 کروڑ سوال کر اوے تو سوال کردا جا محمد جواب دیندا جائے زندہ باد تو سوال کردہ جا محمد جواب دینا جائے گا اے سوال دو تو اپنے کولوں آکھے نہ میں تے نہیں آکھے نہ دو کر اے تم پہ کہنا ہے میں دو کرنے نے میرے بھائیوں میرے دوستو اے گل جوں ہی کیتی نہ حبیب بن مالک نے تے میرے آقا نے جواب دیتا تے ابو جہل ابو لہب نو کہندا ہے ہن ایتھے کھلن دی دلیل کوئی نہیں رہ گئی نکلن والی گل او بولو نا یار سبحان اللہ ہون بھی کل سے سنیا نہیں اس آکھیا کوئی پڑھیا لکھیا بندہ ہے تے پڑھے لکھے سوال کرسی نا اونچے سوال کرسی تے تینوں وہ کہہ گیا ہے یار ایڈا بے صبرا ہو گیا ہے اس آکھیا اے بیاہنا ہے 2 کر 200 کر 2 لاکھ کر 2 کروڑ کر سوال تو کر جواب میں دے ساں تے تیرا تے تجربہ ہے ہی نہیں میں زیادہ جاننا سوال آلہ ٹڈے وچ ہونا ہے جواب پہلے دے او پتھراتی کل میں او بولو نا اے جملہ میں بار بار تاں کہلوا رہے ہوں تاکہ مدینے والے دی شان تسی بھی بولو او پتھراتی کل میں پڑھا جا او گنگیاں تی گلاں کرا جان دائے او سکیاں کھجوراں
ہائے ہائے او سکیاں کھجوراں اگا جاندا اے او اਣ بولیاں نوں وی بھلا جاندا اے او محبوب حبیب ربانا تے حامی روز حشر دا آپ یتیم یتیماں تائیں اے ہاتھ سرے تے دھردا ماشاءاللہ پروفیسر ارشد صاحب تشریف لائے آگے آئیں ذرا سلامت اللہ تعالیٰ آباد رکھے آپ حضرات کو سلامتیاں نصیب فرمائے حبیب بن مالک آہنا ہے توجہ ہے نا میرے بھائیاں دی حبیب بن مالک آہنا ہے سنیا میں بس دو ہی کرنے زیادہ نہیں کرنے آپ نے فرمایا بول کڑے کڑے سوالن آہنا ہے میں کتاباں پڑھے ہے کہ ای آہنے نعوذ باللہ تسی جادوگر ہو تسی آہنے ہو میں اللہ نہ نبی ہاں تے میں نکھیڑا کرنا ہے بس آج میں فیصلہ کرنا ہے میں کتاباں پڑھے ہے جادوگر نہ جادو زمین تے چل دا ہے آسمان تے نہیں چلنا اگر تسی نبی ہو جادوگر نہیں ہو تے پھر میرا سوال ہے وے آسمان دے ٹکڑے آسمان تے چند دے ٹکڑے کر دیو تو آڑا غلام بن جاؤ حضور مسکرا پہ آپ نے فرمایا ایک سوال تے دعا وہ آنا ہے پہلے اے پورا کرنا پھر دعا بھی میں دسانا میرے آقا کریم نے فرمایا حبیب ایتھے توئیں تے میں تے دو چار بندے کھڑے نے اگر میں تے کھڑے کھڑے تیرا مطالبہ پورا کر دیتا تے دو چار بندیاں تک گل جائے گی میں چاہنا ماں کہ دو چار بندیاں دے سامنے کم نہیں ہونا چاہیے بلکہ تھوڑا جہا میں تانوں ٹائم دینا وا تسی مکے دے اندر اعلان کرا دیو عرب دے اندر اعلان کرا دیو لوکی سارے جمع ہو جان میں پہاڑ دی چوٹی تے چڑھ کے تیرا مطالبہ پورا کراں تاکہ کسے نو شک نہ رہ جا مکے دیاں گلیاں دے اندر منادیاں پیاں ہوندیاں نے سارے مکے والے جبل ابو قبیس دی طرف چل دے آ رہے نے تے میرے دوستو حبیب بن مالک پہلے پہاڑ دے نال کھڑائے مدینے دے تاجدار نبیاں دے سردار آمنہ دے لال محبوب رب ذوالجلال اپنے حجرے تو باہر آئے آپ نے کملی اوڑی ہوئی ہے پچھے پچھے ابو بکر پچھے پچھے عمر تے عثمان پچھے پچھے علی تے حضرت بلال بلال بار بار آسمان والویک کے کہہ دینے مولا اے میرے مولا یار نے بڑا اچھا دعویٰ کیتا ہے یار دی لج رکھ لویں لا مکان چو آواز آئی محبوب میرا ہے سفارشہ تو کیوں پیا کرنا ہے اگے اگے مدینے والا پچھے پچھے نوکر تے غلام تاجدار گولڑا پیر مہر علی آپ دی روح کدرے پھر دی سی تے چشتیاں دا سردار کہندا ہے آری تے آریا او اگے سوہنا صلی علی تے پچھے خلقت ساریا او مل کے بولو نا گنگے تے ڈوریاں نو چھٹیے باقی بولو اگے سونا صلی اللہ تے پچھے خلقت اگے سونا صلی اللہ تے پچھے خلقت پیر صاحب فرمانے نے علم نشرح دا سینائے
हाय हाय ये वो शेर हैं जेड़े लोग पंजाब ने अंदर मैनू हज़ारां फरमाइशां करके सुनने ते मैं तुहानू चुटकी मार के पिया सुनाना तो सुभान अल्लाह भी नहीं। अलम नशरह दसीनाए ओ मेरा जुमला नहीं जे ताजदारे गोलड़ा दा जुमला जे सारे बोलो अलम नशरह दसीनाए ओ लोकां दियां लख ठारां पर साडी ठार मदीना है। हबीब बिन मालिक मेरे आका दे नाल खड़ा है, सहाबा दाएं बाएं ने पूरा मक्का जबले अबू खुवैस दे इर्द गिर्द जमाए। मेरे आका ने कमली अपने जिस्म से ओढ़ी हुई है। मदीने दे ताजदार पहाड़ी दी चोटी ते आए ते लोकी तक रहे ने अज बड़े हैरान ने। कुछ बंदे आसमान दे चन वल वेखन, कुछ बंदे रहमान दे चन वल वेखन, और कुछ बंदे 14वीं दे चन वल वेखन, कुछ बंदे 12वीं दे चन वल वेखन। मेरे नबी करीम पहाड़ी ते खड़े ने, लोगां दी टिकटिकी लगी हुई है सरकार दी तरफ। मेरे आका ने अचानक कमली चों अपना हाथ कढ़िया। ए ओ हाथ थे जिन्हों अल्लाह ने अपना हाथ करार दिता। मेरे आका ने अपना दाया हाथ मुबारक कमली चू बाहर कढ़िया ते 3 उंगलियां हथेली ते रख के अंगूठा ठप के ते शहादत दी उंगली आपने जो ही आसमान दी तरफ कीती ना, ओए खुदा दी कसम जाके पिया कहना चन ने हिलना शुरू कर दिता, चन ने हिलना शुरू कर दिता, चन ने हिलना शुरू कर दिता। एक टुकड़ा दाएं में दुआ बाएं में, इधर चन टुटिया, इधर हबीब दे कुफर दा ताला भी टुट गया। ते मियां साहब कहंदे ने लग गई चोट मोहब्बत वाली, लग गई चोट मोहब्बत वाली। फिर इश्क नशे विच ए तन मन धन दी रही खबर न काई, ऐसा इश्क ने तीर चलाया। आया सलामत रहें, आबाद रहें। एक बार मोहब्बत से बोले सुभान अल्लाह। मेरे आका करीम फरमांदे ने हबीब बिन मालिक तसल्ली कर ले टूट गई। आहा तसल्ली कर ले टूट गया। ते हबीब अगू रो के कहंदा सोनिया तू ही तसल्ली कर ले ये भी टूट गया। बुलंदी पे अपना, बुलंदी पे अपना मकाम आ गया है, बुलंदी पे अपना मिलके बुलंदी पे अपना मकाम आ गया है, बुलंदी पे अपना मकाम आ गया है। मेरा उनके मंगतों में नाम आ गया है। हबीब बिन मालिक नू मेरे आका ने फरमाया टूट गई। आदा सोने इधर भी टूट गई। अपनी पगड़ी ला के मेरे आका दे कदमां च रख के कहंदा सोने अपने गुलामां विच अपना मैनू, अपने गुलामां विच मैनू भी शामिल कर ले। अबू जाल उत्थे ही मिट्टी लैके अपने सिर विच पानी शुरू कर दिती। आदा मार छोड़े आई आया साड़ी दावत देवें ते कलमा साडे दुश्मन दा पढ़ के पिया जाना है। अबू लहब नू अबू जाल कहंदा मैं आखदा जैसा ए पत्थरां दी कलमे, हाय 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 ए पत्थरां दी कलमे पढ़ा जानदा है, ए गुंगिया दी गल्लां करा जानदा है, ए सुक्कियां खजूरां उगा जानदा है, ए अणबोलियां नूं वी